علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، اشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ وقال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد، قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما، رب زدني علما،
اللہم انی اسألک علما نافعا ورزقا طیبا وعملا متقبلا۔ ادھی رات دا جگنا بڑا اوکھا، ادھی رات دا جگنا بڑا اوکھا، تے نہیں جاگدا کوئی بیکار راتی۔ ایک جاگدا چور جو سن اتے، تے دوسرا جاگدا سخت بیمار راتی۔ ایک جاگدا عشق دا ماریا لوگو، تے دوسرا جاگدا رب دا طلبگار راتی۔ او معاذ جدوں سارے سو جاندے، ادو جاگدا ایک پروردگار راتی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص، جو ہر چیز دا مالک خالق رازق، مشکل کشا حاجت روا، انکا علی کل شیء قدیر اللہ فعال لما یرید اللہ، ونحن اقرب الیہ من حبل الورید اللہ۔ مسنون درود و سلام سید الانبیاء سید الاولین والآخرین سید العرب والعجم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہون، جنہ دی ہر بات نو اللہ نے ساڈے واسطے ہدایت دا نمونہ بنا دیتا ہے۔ مدد سامعین محترم، اللہ رب العالمین دا شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر اپنے کار اندر آن دی سانو توفیق عطا فرمائی۔ اللہ کے دعا ہے کہ ساڈا اللہ مل بیٹھنا اپنی دربار دے اندر قبول کر کے آخرت دن ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ آئدہ خطبہ جمعۃ المبارک میں جس موضوع تے تواڈے سامنے چند باتاں رکھنا چاہنا، وہ ہے محبت۔ اللہ کنہ لوگاں دے نال پیار اور محبت کردے نے۔ اللہ کو دعائے اللہ منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اس تو بعد سانو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین دی صفات دے اندروں اللہ رب العالمین دی ایک اے بھی صفت ہے کہ اللہ رب العالمین محبت کردے نے۔ صرف محبت اور پیار نہیں کردے بلکہ اپنی محبت دا اظہار بھی کردے نے۔ او کڈا خوش نصیب بندہ ہے جس دے نال اللہ رب العالمین پیار اور محبت کرن۔ اگر ساڈے نال دنیا دا کوئی عہدیدار، کوئی چیئرمین، وزیر اعظم محبت کرے نا تو ساڈے پیر زمین تے نہیں لگ دے، اس بندے دی شان مقام عظمت دے کیا کہنے جس دے نال اللہ رب العالمین پیار اور محبت فرمان۔ اور اس دی محبت اور پیار دے چرچے آسمان تے بھی ہون اور زمین تے بھی ہون۔ آؤ توجہ فرمانا، میں تواڈے سامنے صحیح البخاری دی حدیث رکھاں۔ اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے،
فرمایا اللہ رب العالمین فرماندے نے، فرمایا اے میرے محبوب پیغمبر سید الانبیاء بالی بدا بدر الدجا شمس الزہرا جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو، جدو اللہ رب العالمین کسے بندے دے نال محبت پیار کر دینے تے اللہ رب العالمین اپنی محبت دا اظہار کس طرح کر دینے، اللہ جبریل نو بلند دینے، اللہ فرما دینے او جبریل میں فلاں بندے دے نال پیار تے محبت کرنا وا، او جبریل تو بھی اس دے نال پیار تے محبت کر، جبریل بھی اس دے نال پیار تے محبت کرنا شروع کر دیندے نے، تے جبریل اہل آسمان دے اندر اعلان کر دیندے نے، او اہل آسمان والیو فلاں بندے دے نال اللہ رب العالمین پیار تے محبت کر دینے، میں جبریل بھی اس دے نال پیار تے محبت کرنا وا، تسی بھی اس دے نال پیار تے محبت کرو، حتیٰ کہ آسمان دے فرشتے بھی اس بندے دے نال پیار تے محبت کرنا شروع کر دیندے نے، تے اللہ رب العالمین دنیا والیاں دے دلاں دے اندر اس دی محبت نو ڈال دیندے نے، دنیا والے بھی اس دے نال پیار تے محبت کرنا شروع کر دیندے نے۔ او میرے عزیز ساتھیو، کتنا پیارا انداز اللہ رب العالمین دی محبت دا، کتنا احسن انداز اللہ رب العالمین دی محبت دا۔ ابن ماجہ دی حدیث حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، فرمایا میرے مصطفیٰ علیہ السلام نے رات سانو مغرب دی نماز پڑھائی ہے، تے آپ نماز پڑھا کے تے لوٹ گئے نے، تے کچھ صحابہ کرام بھی اپنے کران لوٹ گئے نے، فرمایا چاند لمحے بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نے، تے نبی پاک تیز قدمہ دے نال چل دے آ رہے نے، تے آپ دا سانس بھولیا ہویا ہے، آپ دی پنڈلی تو کپڑا ہٹے آئے، تے میرے مصطفیٰ فرما دینے ابشرو ابشرو ھذا ربکم قد فتح باب من ابواب السماء، میرے مصطفیٰ فرما دینے او میرے صحابہ دی جماعت تو ان فرمایا ابشرو، او صحابہ خوش ہو جاؤ، اللہ پاک نے آسمان دے دروازے اندروں ایک دروازہ کھولے آئے، اللہ پاک فرشتیاں دے اندر فخر کر رہے نے، اللہ فرماندے نے او میرے فرشتیوں دیکھو میرے بندیاں نو میرا ایک فرض ادا کیتا ہے تو دوسرے فرض دا انتظار پہ کر دینے، فرمایا میرے فرشتیوں دیکھو میرے بندیاں نو میرا ایک فرض ادا کیتا ہے تو دوسرے فرض دا انتظار پہ کر دینے۔ مومن بندے دی صفات ہویا کر دیئے، او فجر پڑھتا تو زور دا انتظار کرتا ہے، زور پڑھتا تو عصر دا انتظار کرتا ہے، عصر پڑھتا تو مغرب دا انتظار کرتا ہے، مغرب پڑھتا تو عشاء دا انتظار کرتا ہے، کدو اللہ رب العالمین دا حکم آئے میں انہوں من کے اس دے عمل کر کے اپنے رب دی رضا نو حاصل کر لما، اللہ دی محبت نو حاصل کر لما، اللہ دے قرب نو حاصل کر لما۔ میرے بھائیو اللہ دی محبت حاصل کرن واسطے، اللہ دا پیار حاصل کرن واسطے، اللہ دی رضا حاصل کرن واسطے عمل کرنا پیندا ہے، اپنے آپ نو مشکلات دے اندر اتارنا پیندا ہے، جس دی وجہ تو اللہ رب العالمین اپنے پیارے بندیاں دے نال محبت اور پیار فرماندے نے۔ آؤ توجہ فرمانا کیڑے کیڑے عمل کرن دی وجہ تو اللہ رب العالمین اپنے پیارے بندیاں دے نال محبت اور پیار فرماندے نے۔ اللہ رب العالمین دا قرآن اللہ فرماندے نے ان اللہ یحب المحسنین، فرمایا اللہ رب العالمین انہاں لوگاں دے نال پیار تے محبت کر دینے جڑے احسان کر دینے۔ احسان کرن دا کی مطلب کی معنی صحیح البخاری دی حدیث ہے، مصطفیٰ علیہ السلام دے کل جبریل آئے نے تے آن کے عرض کر دینے اے اللہ دے نبی جی، اے اللہ دے نبی جی اسلام
اسلام کس چیز دا نام ہے؟ اے اللہ دے نبی جی ایمان کس چیز دا نام ہے؟ تے میرے سونے نبی نے ایمان دے متعلق دسیا تے اسلام دے متعلق دسیا۔ جبریل نے اے بھی سوال کر دیتا، اے اللہ دے نبی جی احسان کنوں کیا جاندا ہے؟ تے میرے مرشد علیہ السلام نے فرمایا انت عبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک۔ فرمایا احسان اس چیز دا نام ہے تو رب دی عبادت کرے تے اس حالت دے اندر کہ تو اپنے رب نو دیکھ رہا ہے۔ فرمایا عبادت کرے تے اس حالت دے اندر کہ تو اپنے مالک نو دیکھ رہا ہے۔ فرمایا اتنا خیال نہیں کر سکدا تے اتنا ہی کر لے، میرا مالک منو ویندا ہے پیا، میرا رازق منو ویندا ہے پیا، میرا مشکل کشا حاجت روا منو دیکھ رہا ہے۔ میرے بھائیو جدو انسان دا عقیدہ بن جائے نا، ہر جگہ تے میرا مالک منو ویندا ہے پیا، ہر جگہ تے میرا رازق منو ویندا ہے پیا، پھر زانی زنا نہیں کر سکدا، پھر چور چوری نہیں کر سکدا، پھر ڈاکو ڈاکا نہیں مار سکدا، پھر سودی کاروبار کرن والا سودی کاروبار نہیں کر سکدا۔ پھر انسان ہر جگہ تو اپنے رب تو ڈر جائے گا، میرا مالک منو ویندا ہے پیا، میرا رازق منو ویندا ہے پیا، میرا مشکل کشا حاجت روا منو دیکھ رہا ہے۔ میرے بھائیو جدو انسان دا عقیدہ بن جائے پھر انسان گناہ نو ترک کر کے نیکی دی طرف آ جاندا ہے، پھر اون دے واسطے نیکی کرنا آسان بن جاندی ہے۔ اپنے دل دے اندر رب دا ڈر پیدا کر۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ فرماندے نے اے ایمان والیو، اپنے آپ فرمایا اے ایمان والیو اللہ تو ڈر جاؤ جس طرح کہ اندے کولو ڈرن دا حق ہے۔ فرمایا تانوں موت اس حالت دے اندر آئے اور رب دی دربار دے اندر جائیں تو فجر والا منہ لے کے جائیں، رب دی دربار چ جائیں تو زور والا منہ لے کے جائیں، رب دی دربار چ جائیں تو عصر والا منہ لے کے جائیں، رب دی دربار چ جائیں تو تہجد والا منہ لے کے جائیں، رب دی دربار چ جائیں تو اشراق والا منہ لے کے جائیں، رب دی دربار چ جائیں تو رودے والا منہ لے کے جائیں، صدقے والا منہ لے کے جائیں، اور رب دی دربار چ جائیں تو نیکی کردہ رب دی دربار چ جائی۔ اس حالت دے اندر رب دی دربار چ نہ چلا جائی، زنا کردہ رب دی دربار چ نہ چلا جائی، چوریاں کردہ رب دی دربار چ نہ چلا جائی، گناہ والا منہ لے کے رب دی دربار چ نہ چلا جائی۔ فرمایا حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ فرمایا تانوں موت اس حالت دے اندر آئے تے تسی رب دے فرما بردار بندے ہو۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا او میرے صحابہ احسان انہوں کیا جاندہ ہے انت عبد اللہ کأنک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک۔ فرمایا تے عبادت کریں تے اس حالت دے اندر کہ تو اپنے رب نو دیکھ رہے آئے، اپنے مالک نو دیکھ رہے آئے۔ فرمایا اتنا خیال نہیں کرنا تے اب اتنا ہی خیال کر لے تیرا مالک تینو ویندا ہے پیا۔ او یا احسان اس چیز نو کیا جاندا ہے، ہر نیکی والے عمل نو اچھی طرح ادا کر دین نو احسان کیا جاندا ہے۔ فرمایا لا یزال اللہ مقبلا علی العبد ما لم یلتفت فاذا صرف وجهه انصرف عنه۔ فرمایا اللہ رب العالمین ہمیشہ بندے دی طرف متوجہ رہندے نے، جتنی دیر تک بندہ اپنے رب دی طرف متوجہ رہندا ہے، جدو بندہ اپنے رب دی طرف چہرہ ہٹا لیندا ہے تے رب بھی اس دی طرف اپنا چہرہ پھیر لیندے نے، میرا رب بھی اس بندے دی طرف اراض کر لیندے نے۔ اپنی عبادت دے اندر احسان پیدا کر، جدو ہر نیکی والے عمل دے اندر احسان ہوئے گا، نماز پڑھے تے تیری نماز دے اندر احسان ہوئے، روزہ رکھے تے تیرے روزے
روزے دے اندر احسان ہوئے، حج کریں تے تیرے حج دے اندر احسان ہوئے، جدو تیرے نیکی والے ہر عمل دے اندر احسان ہوئے گا، پھر میرا رب تیرے نال محبت اور پیار کرے گا۔ فرمایا اپنی عبادت دے اندر احسان پیدا کر، جدو تیرے ہر نیکی والے عمل دے اندر احسان ہوئے گا، پھر میرا رب تیرے نال محبت اور پیار کرے گا۔ اور احسان کرن دا دوسرا مطلب اللہ رب العالمین دا قرآن فرمایا الذین ينفقون فی السراء والضراء والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ فرمایا اللہ رب العالمین انہاں لوگاں دے نال بھی پیار تے محبت کر دینے جڑے رب دے رستے دے اندر اپنے مال نو خرچ کر دیندے نے، اپنے مال نو مسجد دے لگا دیندے نے۔ فرمایا من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ۔ فرمایا جڑا دنیا دے اندر رب دے مسجد دے پیسہ خرچ کردا ہے، رب دے گھر نو تعمیر کردا ہے، بناندا ہے، میرا رب اس دا گھر جنت دے اندر بنا دیندے نے۔ فرمایا اپنے مال نو اللہ دے رستے دے اندر خرچ کرنا ہے، فرمایا اپنے مال نو مسجد تے لگایا کر، اپنے مال نو مدارس تے لگایا کر، یتیم بچیاں مسکین بچیاں یتیم بیوہ عورتاں تے لگایا کر، اپنے مال نو رب دے راہ دے اندر خرچ کریا کر۔ فرمایا یا ایھا الذین آمنوا انفقوا مما رزقناکم من قبل ان یأتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعہ۔ اللہ فرماندے نے اے ایمان والیو اپنے مال نو رب دی راہ دے اندر خرچ کریا کرو۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، نہ کوئی سفارش کم آئے گی نہ کوئی تیرا دوست کم آئے گا، کم وہ آئے گا جڑا رب دے رستے دے اندر دے کے جائیں گا۔ اور صحابہ کرام رب دے رستے دے اندر کس طرح لٹا دیندے نے؟ میرے مصطفیٰ علیہ السلام نے جدو چندے دا اعلان کیتا ہے نا، حضرت ابوبکر صدیق اٹھے نے گھر دا سارا سامان لیا کے مصطفیٰ دے کندھاں دے اندر رکھ دیتا ہے۔ عمر گئے نے تے گھر دا ادھا سامان لیا کے مصطفیٰ دے قدماں دے اندر رکھ دیتا ہے۔ او صحابہ کرام رب دے رستے دے اندر اپنے مال نو خرچ کرن والے، اپنی جاناں نو رب دے رستے دے اندر نشاور کر دین والے، تے پھر میں اپنی محبت دا اظہار کردا جاواں۔ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ نبی دے اشاریاں تے قربان ہو گئے، آقا دے اشاریاں تے قربان ہو گئے، تائیوں انہاں لئی جنتاں دے اعلان ہو گئے۔ گھر بار بیوی بچے وار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو دیکھ لو وہ ذرا بھی نہیں ڈولیا، حبشی نو دیکھ لو وہ ذرا بھی نہیں ڈولیا، بلدے انگاریاں تے ذرا بھی نہیں ڈولیا۔ حبشی نو دیکھ لو وہ ذرا بھی نہیں ڈولیا، بلدے انگاریاں تے ہولی نہیں سی بولیا۔ کیویں حوصلے سانو بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ انہاں صحابہ کرام نے رب دے رستے دے اندر اپنی ہر چیز نو قربان کر دیتا ہے، پھر رب نے دنیا تے انہاں لوگاں نو انعام کی دیتا ہے۔ اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ فرماتے نے میں صحابہ تے راضی تے صحابہ میرے تے راضی۔ فرمایا اولئک حزب اللہ، فرمایا صحابہ کرام
کرام اللہ پاک دی جماعت ہے۔ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اللہ فرماندے نے نہ صحابہ جیسا ایمان لے کے آؤ گے، نہ صحابہ جیسا عقیدہ توحید لے کے آؤ گے، نہ صحابہ جیسی اتباع رسول لے کے آؤ گے، نہ صحابہ جیسا عمل لے کے آؤ گے، میں رب دربار اپنی دربار دے اندر پھر قبول کرانگا۔ وہ صحابہ کرام نے رب دے رستے دے اندر خرچ کیتا ہے، رب نے انہاں نو دنیا دے اندر جنت آتا، جنت دا سرٹیفکیٹ عطا کر دیتا ہے۔ اپنے مال رب دے راہ دے اندر خرچ کریا کر۔ فرمایا وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ۔ مومن بندے دی جڑی دوسری صفت ہویا کر دی ہے، جدوں انہوں کوئی پریشانی آ جاندی ہے، غصہ آ جاندا ہے، وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ۔ فرمایا اپنے غصے نو پی جاندے نے تے لوگاں نو معاف کر دیندے نے۔ میرے مصطفیٰ دے کول ایک صحابی آئے نے، آن کے عرض کر دینے اللہ دے نبی جی منو کوئی نصیحت وصیت کر دیو۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا لا تغضب، فرمایا میرے صحابی غصہ نہ کریا کر۔ صحابی دوبارہ اندہ اللہ دے نبی جی منو کوئی نصیحت وصیت کر دیو۔ میرے مصطفیٰ نے فرمایا لا تغضب، فرمایا میرے صحابی غصہ نہ کریا کر۔ پتہ چلیا غصہ کرنا بھی گناہ ہے تے معاف کر دینا کتنا عظیم عمل ہے۔ نبی پاک علیہ السلام غزوہ حنین دی طرف جا رہنے تے نابے نبی پاک علیہ السلام دے صحابہ کرام بھی نے حدیث سنن دارمی دی اندر حدیث موجود ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ کرام بھی نے دن ہر صحابی دی خواہش ہے کہ میں نبی پاک دا چہرہ دیکھ لواں، نبی پاک دیاں مٹھیاں مٹھیاں باتاں نو بھی سن لواں۔ ایک صحابی اگے بڑے نے، انہاں نے پیر دے اندر نوکھدار جوتی پہنی ہے، اس طرح قریب ہوئے نے تے میرے مصطفیٰ دی پنڈلی دے اندر اس دی جوتی لگ جاندی ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نو تکلیف پہنچی ہے تے میرے مصطفیٰ دے ہاتھ دے اندر چھڑیا کوڑا ہے تے میرے مصطفیٰ فرماندے نے بسم اللہ او جاتنی، میرے مصطفیٰ نے اللہ دے نام تو شروع کر کے اس نو چھڑی مار کے تے پیچھے کیتا ہے۔ چل دیاں رات ہو گئی ہے، اس طرح خیمے لگ گئے نے تے نبی پاک علیہ السلام دے صحابہ کرام سو گئے نے تے میرے مصطفیٰ علیہ السلام نو نیند نہیں آ رہی۔ میں اپنے صحابی نو تکلیف پہنچائی ہے، ادھر صحابی بھی پریشان ہے، میں یار کتنا بد قسمت نصیب بد قسمت بندہ ماں جنہیں کہ نبی پاک نو تکلیف پہنچائی ہے۔ تے صبح ہو دا وقت ہویا ہے تے نبی پاک نے صحابی نو بھیجیا، جا میرے فلاں صحابی نو بلا کے لیا۔ صحابی دے کول آیا ہے، کہتا یار تو نبی پاک نو تکلیف پہنچائی سی؟ کہتا ہاں یار میں ہی نبی پاک نو تکلیف پہنچائی سی۔ فرمایا چل تینو نبی پاک بلا رہنے۔ صحابی ڈر گیا ہے، کہتا میں ڈر گیا ہاں کتے میرے بارے اللہ نے قرآن نازل کر دیتا ہوئے میرا ایمان نہ چلا جائے، میرا اسلام نہ چلا جائے۔ کہتا میں ڈر دیا مصطفیٰ علیہ السلام دے کول آیا ماں تے نبی پاک علیہ السلام فرماندے نے او میرے صحابی کل میں تینو تکا مارے آئے، چھڑی ماری میں تینو تکلیف پہنچائی ہے، میرے کولو 80 دنبیاں لے لے منو دنیا تے معاف کر دے۔ فرمایا میرے کولو 80 دنبیاں لے لے منو دنیا تے معاف کر دے۔ تکلیف صحابی نے پہنچائی ہے، مصطفیٰ نے معافی خود منگ لیے۔ فرمایا والقاظمین الغیظ والعافین عن الناس، فرمایا اپنے غصے نو پی جاندے نے
تو لوگانو معاف کر دیندے نے، اور معاف کر دینا کتنا عظیم عمل ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام دے کل صحابی ہے، نبی پاک تشریف فرمانے، آپ دے صحابہ کرام بھی تشریف فرمانے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا او میرے صحابہ دی جماعت جڑا ہن ایک بندہ اون والا اے جنتی میرا صحابی ہے۔ صحابہ کرام نے دیکھیا، دوسرے دن مجلس لگی ہے، نبی پاک نے پھر جنت دی خوشخبری سنا دیتی، تیسرا دن ہویا پھر جنت دی خوشخبری سنا دیتی۔ صحابہ کرام نو بڑا تعجب ہویا، یار کیڑا عمل کردہ ہوئے گا جس دی وجہ تو نبی پاک نے اس نو 3 دن مسلسل جنت دی خوشخبری سنا دیتی ہے۔ تے ایک صحابی دے پیچھے چل پہ آئے، یار میں تیرے گھر مہمان رہنا چاہنا ماں۔ تے کہندا ٹھیک ہے تو میرے گھر مہمان رہ لے، مہمان دی تے مہمان تے رب دی رحمت ہویا کردا ہے۔ اے صحابی دے گھر چلے گئے نے، دیکھنا چاہندے نے صحابی دا جذبہ کتنا ہے، تے کوئی ایسا عمل مل جائے میں رب دی رضا نو حاصل کر لواں، اپنے رب دی محبت نو حاصل کر لواں۔ کہندا یار میں کوئی عمل مل جائے تے صحابی دے گھر ٹھہرے نے، دیکھنا چاہندے نے کیڑا عمل کردا ہے جس دی وجہ تو 3 دن مسلسل نبی پاک نے اس نو جنت دی خوشخبری سنائی ہے۔ تے صحابی نے اس دن 3 دن اس دی عبادت نو دیکھے آئے تو کوئی خاص عمل نظر نہیں آیا۔ تیسرے دن چلن لگائے، کہتا یار میں تیرے گھر اس مقصد واسطے آیا سا، تیرے اندر کوئی خاص عمل تے نظر نہیں آیا جس دی وجہ تو تینوں نبی پاک نے 3 دن مسلسل جنت دی خوشخبری سنائی ہے۔ تے صحابی آندا یار میں کوئی خاص عمل تے نہیں کردا، شاید کہ میرا ایک عمل اللہ دی دربار دے اندر قبول ہو گیا ہوئے۔ فرمایا یار کیڑا عمل کردا ہے؟ فرمایا میں جدو رات نو سونا ماں اپنے دل نو پاک کر کے سونا ماں، لوگاں نو معاف کر کے سونا ماں۔ فرمایا جدو میں رات نو سونا ماں اپنے دل دے اندروں کینہ بغض نکال کے، لوگاں نے کسے نے میرے تے زیادتی کیتی ہوئے میں انہاں نو معاف کر دینا ماں۔ فرمایا ہاں تیرا اے عمل اللہ دی دربار دے اندر قبول ہو گیا ہے جس دی وجہ تو تینوں نبی پاک نے 3 دن مسلسل جنت دی خوشخبری سنائی ہے۔ میرے بھائیو تو بھی اپنے بھائی نو معاف کرن والا بن جا، اگر انہیں زیادتی کیتی ہے تو معافی مانگ لے، اپنے باپ کو تو معافی نہیں مانگنا، اپنے ماں کو معافی نہیں مانگنا، اپنے بھائی رشتہ دار کو معافی نہیں مانگنا۔ تو نبی پاک نے فرمایا جڑا مسلمان 3 دن تو زیادہ اپنے مسلمان بھائی نال ناراض رہندا ہے میرا رب اس دے عمل نو قبول ہی نہیں کرتا۔ فرمایا ہر سموار جویں رات نو اللہ دی دربار دے اندر اعمال پیش کیتے جاندے نے، رب اس بندے دے عمل نو قبول ہی نہیں کرتا، لٹا دیندا ہے واپس۔ جڑا بندہ اپنے مسلمان بھائی دے نال ناراض رہندا ہے 3 دن تو زیادہ، اپنے مسلمان بھائی نال ناراض نہ رہیا کر، اس دے نال پیار اور محبت کر، میرا رب تیرے نال محبت اور پیار کرے گا۔ فرمایا حقت للمتحابین فیہ، فرمایا میرے تے واجب ہو جاندی ہے جڑا مسلمان پائی اپنے مسلمان پائی دے نال رب دی رضا دی خاطر محبت کرتا ہے، فرمایا میں رب العالمین اس بندے دے نال پیار اور محبت کرنا ماں۔ اور آخری عمل سننا جس دی وجہ تو اللہ رب العالمین اپنے پیارے بندیاں دے نال محبت اور پیار کرتے نے۔ اللہ رب العالمین دا قرآن فرمایا قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا اگر تسی اللہ دی رضا حاصل کرنا چاہندے ہو، رب دی محبت حاصل کرنا چاہندے ہو، پھر فرمایا فَاتَّبِعُونِی، پھر مصطفیٰ دے تابعدار بن جاؤ۔ یہ اللہ جی تابعداری کس طرح کرنی ہے؟ فرمایا
فرما برداری کس طرح کرنی ہے؟ فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ فرمایا جس چیز دا رسول حکم کر دے اس گل نو من لینا ہے، جو رسول دے دے اس نو لے لینا ہے، جس تو رسول منع کر دے اس تو رک جانا ہے۔ نبی پاک نے فرمایا جھوٹ نہیں بولنا، جڑا بندہ ان جھوٹ نہیں بولدا انہیں تے میرے مصطفیٰ دی گل نو منیا ہے، جڑا بندہ ان جھوٹ بولدا ہے انہیں میرے مصطفیٰ دے نال محبت نہیں کیتی، آپ دی بات نو نہیں مانیا۔ جڑا سودی پر کاروبار کردا ہے انہیں میرے مصطفیٰ دی بات نو نہیں مانیا۔ ہر نیکی والے عمل دا میرے مصطفیٰ نے حکم دیتا ہے، جڑا مان لیندا ہے انہیں تے میرے نبی دی اتباع کیتی ہے، جڑا نہیں ماندا انہیں تے میرے مصطفیٰ دی نافرمانی کیتی ہے۔ اور صحابہ کرام آپ دی کس طرح اتباع کرن والے سن، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جس گل دا حکم دیتا ہے تے صحابہ نے کس طرح عمل کر کے وہایا ہے۔ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت عبداللہ بن مسعود اس طرح دروازے تے کھڑے نے، میرے مصطفیٰ چویں دا خطبہ ارشاد فرما رہے نے، آپ فرماندے نے اجلسو، اور میرے صحابہ بیٹھ جاؤ۔ حضرت عبداللہ بن مسعود نے میرے مصطفیٰ دی آواز نو سنی آئے، آپ دا حکم آیا ہے سمعنا و اطعنا، فوری عمل کر کے وہا دیتا ہے۔ بنتے ہو وفادار، وفا کر کر تو دکھاؤ، کہنے کی وفا اور ہے اور کرنے کی وفا اور۔ تے نبی پاک نے جس گل تو روکیا ہے، جس کام تو منع فرمایا ہے، تے صحابہ کرام کس طرح اس کام تو روک گئے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، آپ دے صحابہ کرام بھی تشریف فرمانے، تے ایک اون والا صحابی آیا ہے تے ہاتھ دے اندر سونے دی انگوٹھی پہنی ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا میرے صحابی مرد تے سونا پہننا حرام ہے، ات جہنم دا انگارا ہے۔ میرے مصطفیٰ نے اس دی انگوٹھی نو لا کے تو سٹ دیتا ہے۔ آپ چلے گئے نے تے صحابہ کرام اندے نے یار انگوٹھی اٹھا لے، آپ استعمال نہ کری، اپنی بیوی نو دے دی، بیٹی نو دے دی، کسی اور استعمال اندر لائی۔ لیکن میرے مصطفیٰ دے صحابی دا جواب سنن والا ہے، فرمایا یارو جس انگوٹھی نو مصطفیٰ نے لا کے سٹ دیتا ہے، تسی اس انگوٹھی نو اٹھان دی گل کر دیو، میں تو اس انگوٹھی وال دیکھنا بھی گوارا نہیں کرتا۔ اے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ جنہاں نے آپ علیہ الصلوۃ والسلام دی گل نو منیا ہے، فرمایا کل امت یدخلون الجنت الا من ابا، قیل من ابا قال من اتانی دخل الجنت ومن عصانی فقد ابا۔ فرمایا میری ساری دی ساری امت جنت دے اندر جائے گی سوائے اس انکاری دے جس نے جنت دے اندر جان تو انکار کر دیتا۔ صحابہ دے نے قیل من ابا، یہ اللہ دے نبی جی کون بندہ جڑا جنت دے اندر جان تو انکار کر دے؟ میرے مصطفیٰ نے فرمایا قال من اتانی دخل الجنت ومن عصانی فقد ابا۔ فرمایا جس نے میرے حکم نو منیا، فرمایا وہ تے جنت دے اندر جائے گا، جس نے ٹھکرا دیتا میری اتباع نہ کیتی اس بندے نے جنت دے اندر جان تو انکار کر دیتا۔ حضرت جی مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی پیروی کرن والا بن جا، آپ دے حکماں نو منن والا بن جا، پھر میرا رب تینوں انعام کی دے گا۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ فرمایا جڑا دنیا دے اندر رہ کے مصطفیٰ اور اللہ اور اس دے رسول دے حکمان من کے اپنی زندگی نو گزارے گا، فرمایا کل قیامت دے دن میرا رب اس بندے نو
مصطفیٰ دا ساتھ عطا فرما دے گا، اللہ نبیاں دا ساتھ عطا فرما دے گا، شہیدہ دا اور صدیقین دا نیک لوگاں دا رب ساتھ عطا فرمائے گا، جڑا دنیا دے اندر مصطفیٰ علیہ السلام دی تابعداری کرے گا۔ فرمایا فاتبعونی، مصطفیٰ دے تابعدار بن جاؤ، یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، اللہ تواڈے نال محبت اور پیار کرے گا اور تواڈے گناہاں نو معاف کر دے گا۔ فرمایا قل اطیعوا اللہ والرسول فإن تولوا فإن اللہ لا يحب الکافرین، فرمایا جڑا بندہ اللہ اور اس دے رسول دی پیروی حکماں نو نہیں مانتا، اعراض کر لیندہ ہے، منہ پھیر لیندہ ہے، فرمایا فإن اللہ لا يحب الکافرین، فرمایا رب کافراں دے نال محبت اور پیار نہیں کرتا۔ میرے بھائیو، اپنی عبادت دے اندر احسان پیدا کر اور اپنے مال نو رب دی راہ دے اندر خرچ کریا کر اور اپنے غصے نو پی جایا کر، اپنے مسلمان بھائی نو درگزری کریا کر، ان دنوں نو معاف کر دیا کر اور مصطفیٰ دے طریقے دے مطابق اپنی زندگی نو گزارے گا، میرا رب تیرے نال محبت اور پیار کرے گا۔ جس دے نال رب پیار کرے وہ بندہ دنیا دے اندر بھی کامیاب ہے، کل قیامت دے دن بھی کامیاب ہو جائے گا۔ اللہ کو دعائے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔